توجہ فرماؤ، قرآن حکیم اللہ دی لا ریب بے عیب کتاب، اس دی میں ایک آیت کریمہ پڑھیے جس دے اندر اللہ تعالیٰ ارشاد فرماندے کہ بعض اوقات چھوٹیاں چھوٹیاں جماعتاں بڑیاں بڑیاں جماعتاں تے بڑیاں بڑیاں لشکران تے غالب آ جاندے نے بے اذن اللہ، اللہ دے حکم نال۔ ان اللہ مع الصابرین، فرمایا بے شک اللہ تے صبر والے تے نال ہے۔ اس دا سادہ جہا ترجمہ سی۔ قلیل جماعتاں دا کثیر لشکر تے غلبہ، اس دا نقشہ میرے نبی دیاں غلامہ نے بدر وچ پیش کیا، اور میری بھی انشاءاللہ کوشش نہیں ہوندی ہے کہ جی میں تواڈے سامنے ویڈیو بن رہی ہے تسی جا کے کر دیکھ سکتے ہو، میں واقعہ اس انداز نال بیان کرنے کی کوشش کرنا کہ تانوں بدر وچ جنگ ہوندی میں وکھا دیں۔ یہ تواڈے جذبات، تواڈے ذوق دا خیال کر دیاں میں واقعہ بعض اوقات شارٹ کٹ بھی کر جانا اور ڈائریکٹ بھی سٹا مار جانا، ورنہ میرا ارادہ ہوندہ ہے کہ اس دیاں حکمتاں بیان کرا۔ حکمتاں تے پھر حکیم ہی پسند کر دینا، وہ تھوڑے ہوندے۔ چلو ٹھیک ہے، تو اے بدر دی جنگ جو 17 رمضان المبارک نو بدر دے اندر لڑی گئی، حضور دے صحابہ کیوں لڑے، کس واسطے لڑے اور کدے نال لڑے؟ بڑی مہربانی۔ تسی تے کہندے سو اسی ہے وہاں، یقین نہیں ہوندہ۔ اللہ تو انہوں قائم رکھے، ہمیں چوپی رکھے۔ تو اس دی وجہ نہ جائیداد واسطے لڑے، نہ دکان واسطے، نہ مکان واسطے، اور کدے نال لڑے؟ اس حسین منظر وال ذرا ایک نظر پاؤ۔ میں تو سامنے اس دی منظر کشی کرنے لگے ہیں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، کہ بدر دے میدان دے اندر ایک پاسے چٹیل زمینیں صاف ستھری، دوسرے پاسے ریت دے ٹبے نے، گھوڑیاں دے پیر کھب دینے پہ، جواناں دے پیر ترس جاندے نے، تتی ریت پیران دے تھلے،
پیٹ تے پتھر منہ روزہ عرب دی گرمی پر انہاں دسیا ایک پاسے ریت دی گرمی ہے ایک پاسے رسول دے عشق دی گرمی گرمی کافران چ بھی بڑی سی مال دی گرمی ہتھیاران دی گرمی ساز و سامان دی گرمی اللہ اکبر میدان بدر وچ دو میں لشکر آمنے سامنے کھلوتے نے عجیب منظر اج فرشتیاں نے بھی چوکے ویکھیا ایک پاسے عمر نے سامنے عمر دے مامے کھڑے نے ایک پاسے صدیق اکبر کھڑے نے سامنے سکا پتر عبد الرحمن کھڑے اس منظر وال دھیان مارو ایک پاسے علی نے دوسرے پاسے آپ دا پائی عقیل کھڑے بعد وچ مسلمان ہو گئے نے لیکن اس وقت ایمان دی دولت تمہاروم سن سرکار دو عالم علیہ السلام دے یہ لشکر دا منظر ادھر قرآن دستا ہے کہ شیطان صحابہ دے دلان چ وسوسے پہ پائے یہ تسی سچے ہوندے یہ نبی سچا ہوندا یہ دے واسطے کاروبار مال زر سب کچھ چھوڑ کے آئے ہو تو پھر اے ریت دے ٹبے تے تساں بہنا سی پانی دے کمیاں تے قبضہ ابو جیل دے تو انہوں پین واسطے پانی بھی نہیں ملدا پیا جدوں شیطان نے وسوسہ پانا شروع کیتا تے اللہ تعالیٰ نے بدلہ نو حکم دیتا چھا جاؤ اٹھے بدل برس گئے تو سب ایک ہے نا پکی زمین تے چٹریل زمین جڑی ہوئے دے تے پانی پہ تے پھر تلکن بڑھ دیئے تلک تلک کے پہ ڈگن ادھر ریت جم کے فرش دی طرح ٹھنڈی ہو گئی حضور نے غلامہ نے اصل کیتا تے سرکار واسطے ایک چھپر ایک عریش خجور دیاں شاخاں کٹ کے بنا دیتا کہ حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ ان دی ڈیوٹی لگی کہ حضور دی حفاظت واسطے آپ ننگی تلوار لے کے کھڑے نبی کریم نے لشکر وال بیکھیا بڑے بڑے سور میں کفار آئے 1000 دا لشکر کھلوتا ادھر 3 دنوں دے بھکھے تے 3 پتھر بدے تھے منہ روزہ عرب دی گرمی حضور نے سر سجدے چ رکھے اور اپنے رب نال ایک گل کی تھی فرمایا تینوں رب کہن والے بھی یہی نے تے مینوں رسول منن والے بھی یہی میں لے کے آ گیا تے دیکھ لیں یہ اج مار کھا گیا تینوں رب نہیں کر سکا تینوں کسے نے پر اے تیری میری آواز نہیں سی یہ محبوب دی بولی سی رب کیوں نہ کیا سونے آئے گل کیوں کی تھی جدوں میں نو رب کہن والا کوئی نہیں سی ادوں میں رب نہیں سا یہ میں نو منن کہن تے میں رب نہیں پر محبوب دی بات سی سرکار نے عرض کی تھی کہ اگر اغیار نے ان کو جہاں سے محو
کر ڈالا اگر کفار نے ان کو جہاں سے محو کر ڈالا اگر کفار نے ان کو جہاں سے محو کر ڈالا پھر قیامت تک نہیں رہے گا تجھے کوئی پوجنے والا یا اللہ دیکھیں پھر تینوں رب کسے نہیں کہنا بولو تینوں رب کسے نہیں کہنا حضور علیہ السلام نے اس انداز نال دعا کی تھی حضرت صدیق اکبر نے ویکھیا حضور دے کندھیاں دی چادر گر گئی ہاتھ بلند کیتے تے چادر ڈگ پئی چادر نو چم کے تے کندھیاں تے رکھیا تے عرض کی تی سونیا اتنا اصرار کیوں پہ کر دے ہو میں نو یقین ہے رب تو اڈی کدے موڑی ہی نہیں رب تو اڈی کدے اور رات گزری دن چڑھیا ادھر ایمان والے ادھر ساد و سامان والے انہوں سامان تے نازے انہوں ایمان تے نازے انہوں تلوار تے نازے انہوں سرکار تے نازے کہہ دیجئے سبحان اللہ آمنے سامنے لشکر کھلوتے اکھاں چکھاں پہیاں کافران نے للکاریا میں چاہنا درہ میں واقعہ نو ٹور دے کچھ سی بڑے بے قرار ہوں دے کافران نے للکاریا اتبا نکلیا اتبا دا بیٹا ولید شہبہ نکلیا ایک کافران دے تین نامی گرامی پہلوان نے ایک ولید اتبا دا پتر ہے شہبہ اتبا دا پائی ہے ابو جیل دی فوج چوئے نکلے نا تو حضور دی فوج چو ترے انصاری نکلے مدینے رہن والے جنہیں مکیوں گئے نے مہاجر نے جنہیں مدینے رہندے نے انصار کہنا جنہوں ویکھیا نا اتبا نے کہنے لگا بھی اپنا تعارف کراؤ کون ہو انہاں کہا انصاری ہیں انہاں کہا میں بکریاں چران والے نہ لڑاں گا میں کہا اپنے نبی نو جا کے کہہ دے ہو کہ ولید تے اتبا تے شہبہ عرب دی دنیا دے مننے شاہ سوار نے تے بکریاں چران والے نالے ساڑی تو آڑی تے دشمنی کوئی نہیں تُسی مدینے رہندے سو اسی مکے کتنا فاصلہ ہے لاہور تو اسلام آباد تک کم از کم اتنا فاصلہ ہے لاریاں موٹران نہیں غلامہ نے جواب دیتا تو آڑی ساڑے نال کوئی نہیں لگ دی پھب دی ہوئے گی ساڑی تو آڑے نال دشمنی ہے نال بڑی سمجھن والی انہاں کہا تو اڈی ساڑی تو کوئی دشمنی نہیں تُسی مدینے رہندے سو انہاں کہا نہیں انہاں کہا ساڑا تو اڈا بننا ہی نہیں سانجا انہاں کہا گل نہیں جیڑا کمڑی والے دا دشمن ہے وہ ساڑا دشمن وہ ساڑا انہاں کہا بہرحال تو اڈے نال لڑنا ساڑی تو ہی نے وہ جیڑے مدینے اور نس کے آئے سن جا کے کہو نا حفیظ کہنے کہ مگر ان کو مقابل دیکھ کر اتبا یہ چلایا
صدقے جاواں تہاڈی چپ تو مگر ان کو مقابل مگر ان کو مقابل دیکھ کر عتبہ یہ چلایا کہ میں یثرب کے چرواہوں سے لڑنے کو نہیں آیا. کی کہندہ ہے؟ کہنے لگا کہ سنا ہے اس نرالی فوج میں کرشی بھی شامل ہیں. وہ مکے دے قریشی ساڑی برادری دے جنہیں سانو چھڑ کے تے محمد دے دامن جا کے جنہ پکڑے انہوں نے کڈو نا. سنا ہے کہ اس نرالی فوج میں کرشی بھی شامل ہیں. وہی آئے وہی آئے وہی آئے وہی مد مقابل ہیں. انہوں نے کٹو. حفیظ نے کیا خوب نقشہ کھچیا. وہ کہندہ ہے کہ جو کثرت آج قلت خیال پہ کرنا 313 چونکہ ادھوں بٹن دی جنگ نہیں سی ریموٹ دا دور نہیں میزائل دا دور نہیں جوانان ہتھاں چھات پا کے طاقتاں آزما دے. حفیظ کہنا ہے کہ جو کثرت آج قلت کو مٹا دینے کی طالب ہے. ابھی معلوم ہو جائے گا کہ حق باطل پہ غالب ہے. تسی جاؤ تھوڑی ساڑی لڑائی نہیں بن دی. سرکار دے غلام واپس آیا فرمایا کیا اندے نے کہ سرکار ہوتے مذاق سمجھ دینے سن کڈو مدنیان قریشیان کڈو. میرے نبی نے فرمایا تیان مارو آواز دیکھتی فرمایا کتھے میرا چاچا میرے حمزہ. فرمایا کتھے علی ذرا انہوں دی طبیعت درست کر دیو انہوں پتہ چل جائے کہ شریف نے کمزور نہیں کمزور سرکار نے آواز دیتی کتھے میرا چاچا امیر حمزہ کتھے میرا ویر علی. آواز دیندے نے این علی ابن ابی طالب. فرمایا کتھے عبیدہ. حضور دے آ کے قدم چمے عرض کیتی سونیاں توڑے حکم دا انتظار ہے. اللہ دی قسم پڑھ کے بیکھو نا سرکار ادھر غلامان دی کمی تے ہتھیار کوئی نہیں ہتھیار تیر نیزے کمانا
اگر کبو تو میں پیش کرا حفیظ دی زبان انہاں کو ادھر 1000 اونٹ ادھا کل 70 اونٹ 1000 اونٹ ہونا کولے 70 اونٹ انہاں کولے 700 گھوڑا انہاں کولے 2 گھوڑے انہاں کولے کسی نے پوچھا تسی کس مانتے لڑن آئے ہو پلے کیجئے حفیظ کہنے کہ تھے ان کے پاس 2 گھوڑے اور 8 شمشیریں پر پلٹنے آئے تھے یہ دنیا بھر کی تقدیر پلٹنے آئے تھے یہ دنیا بولو بولو پلٹنے آئے تھے یہ دنیا نہ خیال لڑن واسطے کمان چاہی دی یہ تو اڈے کل نہیں تیر نہیں نیزیاں دی کمی ہے تلواراں دی کمی ہے حفیظ کہنا ہے کہ نہ تیغ ہو تیر پر تکیا نہ تیغ ہو تیر پر تکیا نہ خنجر پر نہ بھالے پر انہاں جواب دیتا حضور وال انگلی کر کے انہاں کیا بھروسہ ہے تو اس سادی سے کالی کملی والے پر سرکار نے غلامہ وال ویکھیا فرمایا کون ہے جڑا اج جان دے وے 1 لاکھ چندے دی اپیل سن کے تے جھک جان والے ہو بلکہ مک جان والے ہو آؤ مومن دی تعریف سن لو حضور نے نہیں فرمایا کپڑے چاہی دینے کپڑا لے آؤ غلہ لے آؤ حضور نے فرمایا جان کون دے وے اٹھے ابو بکر اٹھے عمر فاروق عرض کیتی سونیا 1 سار کروڑا ہومن تیرے تو قربان حضور تقریر پہ کرن حضرت مقداد اٹھے حضرت سعد بن معاذ اٹھے عرض کیتی سونیا اسی اونا چو نہیں جنہوں آسمانہ تو کھانا ہوندہ سی جنتا تو علیکم المنہ والسلوہ موسیٰ دی قوم وَزَلَّلْنَا عَلَيْكُمُ الْغَمَامَ تے جنہ دے سران تے تنبوان دی طرح بدل سایہ کر دے سکتے تے جنہ واسطے فن فجرت من حسنتا اشرت اینا قد علم کل اناس مشربہم جنہ واسطے قدرتی چشمے سن پر جدو موسیٰ علیہ السلام نے فرمایا آؤ نا ذرا قوم عمال کر دیاں گردنہ سدیاں کریے تو انہاں جواب کی دیتا انہاں کیا اذہب انت وربک فقاتلا انا ہنا قائدون
الکانال ساڑی کی لڑائی ہے تو لڑ تیرا رب جا کے لڑے اسی تک گھر بیٹھے ہیں بٹیرے کھان واسطے جنتا تو جڑا سودا ہونا ہے اسی تے وہ کھان واسطے ہیں لیکن آج میرے نبی دے غلام کالی کملی والے دا لشکر نکلیا پیری جتی نہیں کسی دے سر تے پگڑی نہیں کپڑے پھٹے ہوئے حفیظ کہندہ ہے قیامت تک جنگاں ہوندیاں رہن گیا نا تے فوجاں میں ہوندیاں رہن گیا نہ اے ہو جا سپاہ سالار ہے تے نہ اے ہو جی کو فوج کہہ دے سبحان اللہ اے سیڈیاں تو اڑیاں باہرلے ملکان جانیاں نے تے پتہ لگنا بھی اے ہو جا مجمع میں کدرے نہیں جڑا بول دا ہی نہیں حفیظ کہنا ہے کہ یہ لشکر ساری دنیا سے کہہ دے سبحان یہ لشکر ساری دنیا سے انوکھا تھا یہ لشکر ساری دنیا سے انوکھا تھا نرالا تھا کیونکہ اس لشکر کا افسر آپ کالی کملی والا اسی لشکر کا افسر ایک کالی کملی والا تھا سرکار نے رخ کیتا حضرت ابو بکر عمر دا جواب سنیا تے حضرت مقداد اٹھے حضرت سعد بن معاذ اٹھے عرض کیتی سونیا اگر تسی حکم دیو تے برق الغماد میں دیکھیا تے نہیں میں اتھو تک لڑدا جاؤں حضرت سعد اٹھے عرض کیتی قسم سونیا میں نو تیریاں زلفان دی اے عرب دے سردار اے قریشی سور میں مکے دے تسی انہاں دی بے گل کر دیو اگر ساڑے مقابلے تے قدر دیو نکل آؤنا جن بلاما تے ببر شیر نکل آؤنا اسی انہاں نو بھی چیر کے رکھ دیں گل کی سی اتھے کیے اچھا نہ بولے ہو سپیکر بند کر دیو کہ دے بش تک آواز نہ پہنچ جائے یہ مسلمان دی شان ہے کافران نے میرے نبی دیا غلامان للکاریا حضور نے آواز دیتی فرمایا میرا چچا حمزہ کتھے حمزہ نکلے چاچا بن کے نہیں نکلیا کملی والے دا سپاہی بن کے نکلے کملی والے دا سپاہی بن کے نکلیا غلام بن کے نکلیا حضرت علی نبی دا پائی بن کے نہیں سپاہی بن کے نکلے حضرت عبیدہ نکلے تو قدمہ نو بوسا دیتا قدم چپ کے چم کے تو میرے نبی دے غلام نکلے جنہوں آمنا سامنا ہویا نا تو سرکار نے فرمایا پہل نہ کرے مسلمان بھی شان ہے چھیڑ دا نہیں پر یہ بھی شان ہے جو چھیڑے کوئی تو پھر انہیں چھوڑ دا نہیں حضرت حمزہ حضرت علی المرتضی عبیدہ نکلے ایدہ رتبہ کھلوتا ایدہ بیٹا ولید کھڑے شہبہ کھڑے اجی حضرت حمزہ نے تلوار نہیں اٹھائی
اتبا نے تلوار اٹھا کے وار کیتا، حملے شروع کر دیتے۔ نبی کریم دا وفادار چاچا حضرت سید الشہداء امیر حمزہ نے اتبا دا وار ڈالتے روکیا۔ حضرت حمزہ نے ایک وار، دوسرا وار، تیسرا وار روکیا، پھر خون ہاشمی ابلیا، ببر شیر طرح بپھرے۔ آپ نے تلوار اٹھائی، اتبا نے ڈال کی تھی، ڈال دے ٹوٹے کر گئی، زرہ نو چیریا، سینے نو چیریا، خیمیاں وال رکیتا، صحابہ نے نعرہ بلند کیتا۔ صدائے نعرہ تکبیر سے گونج اٹھی وادی۔ تسی بھی نعرہ لاندے ہو نا، ساؤنڈ بھی ہے تے میک بھی نہیں، مسیح تو باہر نے نکلی، خدا دی قسم میں پہاڑ ہل گئے جنہوں غلامہ نے نعرہ ماریا نا تے کافران دے جڑے پران کھڑے سن انہاں دے بھی پیشاب پہ نکلے۔ اتبا نو چیر کے نا جس طرح بیکھیا جائے کدے بازار وچ کھلوتے ہیں گرما چیر دے نا ریڈی والا، اس طرح چیر کے دو پھاڑیاں کر کے تے میدان وچ رکھ دیتا۔ ایسی ولید دا باپ، ولید اٹھ دی جوانی، ہاتھی جیسا جوان، علی المرتضی نظارہ پہ ویکھیں، اس بے ایمان نے عملہ کیتا، آپ نے ولید دیوان روکیا، فرمایا تو مینوں جاندا نہیں۔ یہ پہ تعارف کرائے وہ بگیاڑ دا بیٹھا شیر خدا رو اپنا تعارف پیا کرائے نا، تو مینوں جاندا نہیں۔ فرمایا کون ہے؟ انہیں آکھیا میری بہادری دے چرچے شام تے عراق دے اندر نہیں۔ فرمایا زبان بند کر، تیری بہادری دے چرچے شام تے عراق دے اندر نے، میری بہادری دیاں گلاں زمین تے افلاق دے اندر ہوں دیا۔ سدرہ دا مکین بھی بیٹھ کے میری بہادری دی گل کر دے، اتنی جرت نال جڑا میرے مقابلے چ آوے او دی خاک بھی کدے نہیں لبی۔ شیر خدا نے فرمایا سمت لی امی حیدرہ، میری ماں میرا نام حیدر رکھے، حیدر کرا، حیدر میں کہا تو شہر ہوندہ دعویٰ کرنا ہے، شہر ہوندہ شیر خدا دے مقابلے فرمایا سر تو پینا تک ہوئے ہم شکل پاوے، او بچہ بلی دا شیر نہیں ہو سکتا، بچہ بلی دا شکل تے کوئی ہے نا، پر نسلاں وکھو وکھ، سر تو پیرا تک ہوئے ہم شکل پاوے، بچہ بلی دا شیر نہیں ہو سکتا، کسے مرد قلندر دی نظر باجوں، اے نفس کدی بھی دیر نہیں ہو سکتا، او نال ہتھاں دے جو خیبر دا در توڑے، علی جہاد دلیر نہیں ہو سکتا، ہووے منکر علی دا جاوے وچ
جنت توبہ توبہ ایڈا ہنیر نہیں ہو سکتا توبہ میری توبہ ہوئے منکر علی دا تے جاوے وچ جنت توبہ توبہ ایڈا ہنیر آمنا سامنا ہویا ایک پاسے حیدر کرار ایک پاسے ولید اج آسمان والیا نگاہ چکا لیاں علی دی تلوار دا درا نظارہ ویکھئے اے غصے تے جوش دی اندر تھر تھر رہا رہے ہے علی حوصلے نال مسکرا رہے ہے اج زمین و آسمان اس منظر نو پہ بیخ دینے جبریل مکائیل اسرافیل بھی اس میدان بچ نہیں کہہ دیو سبحان اللہ حضرت علی المرتضی دے مقابلے چایا وار کیتا آپ نے فرمایا پھر وار کر دوسرا کیتا فرمایا پھر وار کر تیسرا کیتا فرمایا پھر وار کر چوتھا کیتا فرمایا پھر وار کر پنجواں کیتا فرمایا پھر وار کر چھواں کیتا فرمایا پھر وار کر ستواں کیتا فرمایا پھر وار کر اٹھواں کیتا شیر خدا مسکرایا پیر تو کپڑا اٹھایا تین پتھر بندے ہوئے پیر تے فرمایا منو بکھا خیال کرن والیا بکھا شیر تے اور خطرناک ہندے تلوار اٹھائی ہوا دے اندر لہرائی فرمایا 8 بار تو کیتے ایک میرا بھی ویکھ ولید نے تلوار اٹھائی ڈال اگے کیتی علی دی تلوار ڈال دے 2 ٹکڑے کر گئی اس نے ذرہ پہنی ہے ذرہ نو چیر کے 2 ٹوٹے کر گئی خود پہنی ہے خود نو چیر گئی سر نو چیریا تلوار نو چیریا گلے نو چیریا سینے نو چیر کے جدو علی دی تلوار زمین ولودی زمین نے چیخ کے عرض کیتی یا اللہ منو علی دی تلوار تو بچا لے جدوں ولید تے عتبہ نو ٹکڑے ہوندیاں ویکھیا نا شیبہ نے پراوی قتل ہویا پہ ہے تے بھتیجا بھی ٹکڑے ہویا پہ ودیا تے پاگل ہو کے حضرت عبیدہ تے حملہ کیتا حضرت عبیدہ دی کنڈ والوں گدڑان دی طرح آیا شیر خدا نے للکاریا فرمایا عبیدہ فکر نہ کری حضرت علی المرتضی دی تلوار بدی آپ نے تلوار دی نوک تے ٹنگیا اور اس چھپر والمو کی تاجی تھے کملی والا بیٹھا سی حضور مسکرائے فرمایا واہ علی ہم تو بھی کہہ دے للکار کے آواز نہ آئی اہل سنت کے سٹیج پر علی کی شجاعت سننی ہے تو کون علی شاہ مردان میرے غریب نواز فرمانا سلطان الہند فرمانا اجمیر دا تاجدار فرمانا چشتیاں دا بادشاہ بولیا سنیاں دا پیر بولیا 99 لاکھ نو کلمہ پڑھان والا بولیا فرمایا شاہ مردان
شیر یزداں قوت پروردگار لا فتح الا علی لا سیف الا ذوالفقار نہ تیرے جیسی کسی دی تلوار نہ تیرے جیسا کوئی حیدر کرار کون علی کبھی دیوار ہلتی کبھی دیوار ہلتی ہے کبھی در کانپ جاتا ہے علی کا نام سن کر اب بھی خیبر کانپ جاتا ہے علی کا نام سن کر بڑھے تسی ہو گئے ہو میں تیجے جوان توجہ ہے میرا شاگرد ادھر پاک ٹائم تو میرے نال بیٹھ کے آ رہا سی تے میں مسکرا رہا سا میں کہا حفیظ صاحب میں ان بڑھا ہو گیا کہنے لگے جیسی تو اڈے ہتھاں دے جامع اسی بڑھے ہو گئے لیکن یہ میری طاقت نہیں کہ صدقہ انہوں نے ناند ہے جن کے گیت گاتا ہوں انہی کا صدقہ کھاتا ہوں توجہ ہے ترے چیر دیتے جنہوں تے مان سی ابو جیل نکلا تو تقریر پیا کرے میں کیا بکریاں چراؤن والے اوہ سجدے کرن والے اوہ بلال کھڑا جے کی کہن لگا کہندہ کہ قتل عتبہ پر قتل عتبہ پر یہ چھاتی پھٹ کیوں پھٹ نہیں جاتی اس غریب لشکر کے سامنے تمہیں غیرت کیوں نہیں آتی میں کیا ہر روز ایک اونٹ کھاندے ہو ترے دنوں دے پتھر ایک ایک کھجور حضور دے غلام وانڈ کے کئی باری ترے کھا لے کھڑے للکاریا اللہ اکبر تقریر پیا کرے انہوں قید کر کے انہوں بیڑیاں پا کے انہوں کمندہ پا کے اسی پچھے پٹھے ہاتھ بن کے لے جلائیں گے اپنی مرضی دیاں سزاواں دیاں گے میرے نبی نے آسمان وال رخ کی سنیں کیا دینے کدے ناز دی انتہا ہے کدے نیاز دی انتہا فرمایا سونیاں فکر نہ کریں آلاف من الملائکت منزلی 3000 کال دینے ہیں 3 ایتاں نے قرآن دی ایک وچ فرمایا سونیاں 1000 کال رہے ہیں دوسری فرمایا سونیاں 3000 اور کال رہے ہیں سونیاں اجے بھی راضی نہیں ہویا 5 کر دینے بخمسط آلاف من الملائکت مصوبین قرآن پڑھو 5 کر دینے ہیں لیکن میں کچھ گل کرنی کہ یا اللہ قرآن میں چکے فرمایا اِذْ یوہی ربک الی الملائکت انی معاکم فرمایا اس آیت دے اندر فرمایا جبریل میکائیل اسرافیل تسی چلو کہ میں رب بھی نال انی معاکم میں رب بھی یا اللہ جنہوں تو نال ہے تے انہاں کو امداد منگن دی لوڑ کی گئی فرمایا امداد دا محتاج میرا یار نہیں انہوں کلدہ کیوں پہ آئیں فرمایا تینوں نہیں پتا انہوں صدرہ تے بے کیوں مزہ نہیں آیا جو کملی والے دی فوج وچ فوجی بن کے آیا آدم تو چل کے عیسیٰ تک نبی رسول آندے رہے کسے نبی دی فوج وچ آ کے فرشتے نہیں لڑے اس گلوں کون سمجھے
چندہ پنن والی قوم جڑی شرک شرک پی کہندی ہے پیراں فقیراں دے منکر ولیاں دے انہاں نوں کی پتا اس دی وجہ کی ورنہ میں پوچھنا انہاں تے سوال کرو نا جس جبریل نے پوری بستی نو اس طرح گاچی کر کے اٹھایا اس طرح گاچی کر کے اٹھایا تے موندی کر گئی آج جبریل دی طاقت کتھے یا اللہ مک گئی ہے تیری طاقت مک گئی ہے فرمایا چپ کر جا یہ جڑا سونا مدنی کھڑا ہے نا سوراقہ کوڑے تے دوڑیا آ رہا حضور دی طاقت واسطے حضور نے زمین حکم دیتا فرمایا نو پکڑ لا آج کیوں نہیں فرمایا نو پھاڑ لا فرمایا چپ کر جا اساں اے بات دسنی ہے کہ یار ہوئے باقی نبی نے رسول نے محبوب ہوئے جے دی فوج وچ فرشتیاں میں لڑ کے ناز کیتا ہے فرشتیاں لڑ کے سرکار دے غلام کہندے نے قواد پئی آوے اقدم حضوم آواز تے آندی ہے لیکن آواز دین والا نظر نہیں آیا عرض کیتی سونیا یہ اقدم حضوم کہن والا کون ہے میرے نبی نے فرمایا حضوم جبریل دا کوڑا ہے حضوم جبریل دے کوڑے دا نا ہے تے کوڑے نو کہندہ ہے اے حضوم اقدم وعد اگے چڑھ جائے نا تے انہا کافران تے چڑھ جائے اللہ اکبر اے لشکر کھلوتے حضرت عبدالرحمن بن عوف فرما دینے ابو جہل تقریر پیا کرے ابو جہل دی اولاد بھی بڑی تقریر کرے بڑی پرجوش پہ تقریر کرے تے بڑے جناب پٹھے سیدھے پہ گمراہ کرے لوگانو وہ کیسی محج کر دیاں گے فلان کر دیاں گے رب نے بھی فرمایا سونے فکر نہ کر میں کر دیتے نے اسید ابن اسید فرماندے نے اگر میں نابینا نہ ہویا ہوندہ ایک دن صحابہ جب بیٹھے تو فرمان لگا اگر میں نابینا نہ ہوندہ تو تُسی میں لے چل دے تو میں تو انہوں بدر دیاں او چاڑیاں او کاٹیاں بکھاندہ جی تو فرشتے نکلے سر محبوب چھپری چو نکلے نا چوپڑی چو حضور نکلے تھے فرمایا سونے مار چکے نہ دے منہ تھے وما رمیتا اذ رمیتا ولیکن اللہ رما حکیم بن حزام کہندے نے کہ تو سرکار دو عالم علیہ السلام نے این مٹھی پکڑی نا کہ عرض کیتی یار اللہ تو 1000 بندہ ہے 1000 دا لشکر ہے ایک دے منہ تے دوں دے تے تنہ دے تے پہ گی فرمایا سونیا وگانی توں ہے کہ پہنچانی تے میں مارے نہ دے منہ تے بولو بولو حضرت عبدالرحمن فرما دینے میں کھلوتا او جنہ بچیاں دا کچھ یاد بھی رکھ دے ہو افراد پتر حضرت معاذ تے معوذ ایک دی عمر 8 سال ہے تے ایک دی عمر 10 سال 8 تے 10 سال عمر جنگ دی ہوئی کھیڈن دی عمر میں صدقے جاواں پر جتھے عشق رسول دی طاقت ہوئے جتھے ایمان دا جذبہ ہوئے حضرت عبدالرحمن فرماندے نے میں کوڑے تے سوارا بچے آ ایک سجے ایک کھبے تے میریاں لتاں لمکن پہیاں تے رکاباں تک بھی بچے نہیں پہنچ گئے تے اڑیاں چک کے کہنے لگے چاچا تیرا ریمہ ہو کے گال سنے نا فرماندے نے میں اس طرح چکیا تے میں چکے کیا پتروں کی کہنا جی پتیجو کی کہنا جی نہ کہا چاچا 10 انچ ابو جیل کیڑا ہے ابو جیل تو انہوں ادنا کام کی ہے وہ دی تو انہوں دشمنی کی ہے انہیں آکھیا چاچا گھروں ارادہ لے کے ٹرے رستے دے اندر دعا پائیاں نے میٹنگ کر لئیے مارنا کسے نیوی مکھی دیوار نہیں کرنا جڑا سب تو بڑا بے ایمان ہے نہ کہا پر تو اڈیو دن اور دشمنی کی
تسی انہوں جان دے ہو؟ میں کہا چاچا جان دے تو پھر تینوں کیوں پوچھ دے؟ تے جدوں جان دے ہی نہیں تو تہاڈی دشمنی کی؟ میں کہا سنیا اے وے کمڑی والے نوں بکواس کردا میں تو نبی دے عاشقاں دا مذہب دساں جیڑا آ جائے آ جا یہ کام اتھے کوئی نہیں سی تسی اپنے ہی ہو یہ کام حضور دے غلاماں چ نہیں سی میں کہا چاچا سی تینوں جان دے ہی نہیں تاں تے تینوں پوچھیا ساڈا انہیں کچھ نہیں بگاڑیا آخر پھر ضد کا دی انہاں کیا قسم کھائی ہے قسم کھائی قسم کھائی ہے مر جائیں گے یا ماریں گے ناری کو سنا ہے کہ وہ گالیاں دیتا ہے محبوب باری کو حضرت عبدالرحمن بن عوف فرمان لگے میں بچیاں دی گل سن کے حیران ہویا تے میں سر تے پیار دے کے گیا میں کہا پترو جنگ اگ نیزیاں تے کھڑکٹاہاں تے گھوڑیاں دی ہن ہٹاہاں نال فرمان دے میدان بدر وچ اگ لگی دھوڑاں تے گھوڑے ہنکاں تے تلواراں تے نیزے تے میں کہا بیٹا وہ جڑا تقریر پہ کردہ تُساں ویکھیا سجے تے کھبے حفاظتی دستے تلواراں تے نیزے تے کمانہ دے اندر تیر کس کے کھلوتے نے اس ساری فوج دا سپاہ سالار ہے تے حفاظتی دستے سجے تے کھبے حفاظت کر رہے ہیں حضرت عبدالرحمن فرمانے نے میں کیا بیٹا حفاظت کر رہا ہے حفاظت کر رہا ہے اس کے گرد فوج کا دستہ بچے مسکرا کے کہنے لگے چاچا دس توں دے تے انہوں مارا گیا سی اخیوں کی میں انہیں کہا چاچا ملک الموت دیاں راواں کوئی نہیں ڈک سکتا اے تے دس کہ یہ حفاظتی دستہ کب تلک روکے گا اسرائیل کا رستہ مندر بچیاں نے جو بڑی ضد کی تھی نا اصرار کیتا میں کیا او جڑا کالے کوڑے تے سوار ہیں تے کوڑے نو قداندہ ہے تے کماندہ ہے تے جنگ دے اشارے دیندہ ہے او جی ابو جیل فرماندے نے بچیاں دھلے سواری کوئی گھوڑا کوئی چھوٹیاں ننیاں تلواراں فرماندے نے میں اشارہ کیتا او جی ابو جیل فرماندے نے میں نو نہیں پتا ہو کیڑی بجلی دا کرنٹ سی میں او کیتا تے رستے چی میٹنگ کر لئی دوہاں پائیاں نے چھوٹا بڑے نو کہنے لگا اس منکر دی گردن تک تے اسی پہنچ نہیں سکتے انہوں مارنا کیویں بڑے نے کیا پائی پہلے جا کے کوڑے دیاں لتاں کوڑے دیاں لتاں کٹیاں تے ابو جیل گریا تے ابو جیل نو ماریا تے ابو جیل پکاریا تے شور پایا چیخ کے کہندا ہے او میں نو دو بچے مار گئے کتھے گئے ہو بغیر تو سردار ہو میں نو دو بچے مار گئے بچیاں نے جہنم پہنچا دیتا پچھوں اکرمہ یہ بعد میں صحابی رسول بنے ہیں یہ ابو جہل دا سکا بیٹا جدوں باپ نو قتل ہوندے ہیں ویکھیا نا پتر سی نا خون ابلے تے دوڑ کے نا تے ایک بچے تے وار کیتا تے اس دا سجا بازو کٹ دے لیکن مکمل نہیں کٹیا تھوڑا جا چمڑا اڑے تے لٹک رہے انہیں تلوار کھبے آتے فوراں لئی کھبے آتے تلوار لے کے تے دوسرا پراؤ دا شہید ہو گیا پراؤ دی لاش تے کھلو کے لڑتا رہے نہ لاش چکن دیتی کافران نہ وار کرن دیتا لڑتا رہے ہو ویکھیا نا جدوں ہاتھ رکاوٹ بندے تے چوکے تے ہاتھ نو دیتا پیر تھلے تے ایک گل کیتی اپنے ہاتھ نال فرمایا جڑا کمڑی والے دے راہ وچ رکاوٹ بنے وہ ہاتھ بھی میرا نہیں بڑا ہو جا جدا کر کے رکھ دیتا جدوں جدا کیتا توڑیا تے سرکار دوڑ کے آئے ننگے پیری حضور دوڑ پہ
سرکار نے فرمایا فکر نہ کر، میرے نبی نے لب لائی، فرمایا جو توڑن والے نے جوڑن والا بھی اتھے ہی کھڑوتا ہے۔ تو کہن والے ہو کہن والے ہو نبی کی دے سکتا ہے؟ علی دی اکھ تے تھک لائی، اکھاں سلامت، صدیق دی ایڑی تے تھک لائی، زہر غائب، قطادہ اکھ لے کے آیا، حضور نے لب لائی، اینا دی بدقسمتی نال کدے ٹر جائے تے انا ہو جائے گا۔ لیکن قطادہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں اتنی عمر پائی تے آخری وقت تک میں سوئی وچ تاگا پا لینا سا۔ تے حضرت معوذ جنہ دے حضور نے اس طرح لب لا کے نا تھلیوں چک کے میدان بدر دی ریت تو ہاتھ جدا ہویا چکیا تے لب لا کے تے حضور نے نال جوڑ دیتا، تلوار پھر پڑھا دیتا۔ اے حضرت عثمان غنی دے دور خلافت تک زندہ رہنے فرماندے نے اللہ دی قسم ہے باقی وجود اچ کدے کوئی تکلیف ہو جاندی سی، پر جس ہاتھ تے نبی نے لب لائی سی انہوں کدے درد ہی نہیں، انہوں کدے واقعی اجے باقی، لیکن وقت نہیں۔ میں اجازت چاہنا یہ دعا کرو کہ اللہ وہ عقیدے عطا فرمائے جڑے صحابہ دسن، وہ جذبے عطا فرمائے، وما علیہ الا البلاغ۔ جس طرح